تنور کھڑے دیا این تنور دے وچوں پانی نکل سے این دے وچوں میں اللہ پانی کڈے سا ایو پانی فرمایا پھیل ویسے کہ پہاڑ چھکے رہ ویسے نے پانی جڑا نہ پہاڑ کوئی میں اللہ اونچا کر چھوڑے سا میرے اللہ کو قدرت ہے میرا اللہ جی میں چاہے میرا اللہ جی میں چاہے وہ تھی سکتے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے بیڑا بنایا بیڑا تیار تھی گیا اللہ جیاں بیڑا تیار تھی گئے بیڑا جس میرے تیار تھی گیا اللہ فرمے دے میرا نبی میں کرو انہی دے اندر جوڑا جوڑا ملاؤ جانورے دا جوڑا جوڑا ملاؤ جڑے تو دے منن والے جڑے ایمان والے نا انہا کوئی بیڑے دے اندر ملاؤ جڑے بیڑے دے اندر آویسنا میں اللہ انہا کو بچا چھوڑے سا جڑے بیڑے دے اندر آویسن میں اللہ انہا کو کامیاب کر چھوڑے سا جڑے لوگ میرے نبی دے بیڑے دے اندر نہ بیٹھے میرے نبی دی کشتی دے اندر سوار نہ ہوئے میں اللہ انہا کو ہلاک کر چھوڑے سا تباہ برباد کر چھوڑے سا اللہ دا قرآن دے حتی عیسیٰ جاء امرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما جوڑا جوڑا جانور دا ملاؤ آج اللہ دی دھرتی دے ہوتے کوئی زندہ نہ راسے آج اللہ دی دھرتی دے ہوتے کوئی نہ بچ سے بس اونا کو نجات مل سے جڑے بیڑے دے اندر سوار ہو سنا اللہ دا قرآن دے اللہ دے نبی نے بیڑے دے اندر جانور دا جوڑا جوڑا ملایا نبی دے منن والے بیڑے دے اندر سوار ہو گئے لیکن اللہ دا قرآن دے جڑے لوگ ایمان والے آنا بیڑے دے اندر سوار تھے آنا اللہ دا قرآن دے ایمان والے تھوڑے آنا ایمان والے قلیل آنا بے ایمان زیادہ آنا اللہ قرآن مجید دے اندر فرمے دے بن وما سوار جیون والے تھوڑے ہانا آج تو صاحب اندازہ لاؤ مسجد اندر کتنا لوگ ہوندن چوک دوتے کتنا لوگ ہوندن آج مسجد اندر آدھان ملے کتنا لوگ ٹور کے اللہ کو سجدہ کریں دینا کتنا لوگ چل کے اللہ کو سجدے کر دے اپنا نا جنت دے اندر لکھواوے دینا کتنا بد وقت بد نصیب لوگ جڑے بازار دے اندر بیٹھے اپنا نا جہنم دے اندر لکھوے دے پہ ہوندے نا اپنا نا جہنم دے اندر لکھوا بیندے نا وہ کتنا خوش نصیب لوگ نا جس ویلے مؤذن اذان دے دے وضو کرتے اپنے قدمہ دے نال ٹر کے اللہ دے گھر دے اندر آندے نا اللہ نے تے کو زندگی دیتی ہے اللہ نے حیاتی دیتی ہے جس ویلے مؤذن اذان دے وے جس ویلے اذان دے ولا ندا تے آواز دے وے چل پیا کر اللہ دے دروازے تے آ گیا کر میرے اللہ کو سجدہ کیتا کرا میں تیرا بدا کتنا لوگ نا تیرے مسجد دے اندر آمن والے نے تھوڑے ہوندے نا ویسیار دے تے زیادہ ملدے نا چوک دے تے زیادہ ملدے میاں ایمان والے چوک کو آباد کرن واسطے نہیں آئے میاں تو چوک تے چرائے کو آباد کرن واسطے نہیں آیا اللہ نے
پیدا فرمائے تو اللہ دے گھر کو آباد کرے سے اللہ تیری قبر کو آباد کر چھوڑے سی تو اللہ دے گھر کو آباد کرے سے اللہ تیرا گھر بھی آباد کرے سی اللہ تیری زندگی میں بھی برکتاں دے سی اللہ تیری قبر کو بھی آباد کرے سی میرا بھیرا میرا بزرگا کہ اللہ دے گھر نہیں اللہ دے گھر کو آباد کر ایک دی جوانی اللہ کھس گن سے ایک دی اللہ زندگی کھس گن سے وہ وقت آوے سے مرگت کو چاہتے قبر دے اندر بن سڑے سنا چاہتے کو قبر دا مہمان بڑا چھوڑے سنا اللہ دا قرآن بیان کرے دے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے بیڑی دے اندر سوار تھی من والے کشتی دے اندر سوار تھی من والے اللہ دا قرآن دے تھوڑے لوگن قلیل لوگن تھوڑی مقدار دے اندر اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے بیڑے دے اندر بلایا اللہ دے نبی نے کشتی دے اندر بلایا کہ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام فرمے دنا میاں اونا بیڑی دے اندر باندے پہ دے بیڑی دے اندر دعا کا پڑھو اللہ دا نا جاگنو اللہ دے نا دے نال بیڑی دے اندر سوار تھی بنجو اللہ دا قرآن بیان پیا کرے دے اللہ دے نبی فرمے دن وقال ارکبو فیہا بسم اللہ بسم اللہ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام فرمے دن میاں بیڑی دے اندر سوار ہوں دے پیو تے اللہ دے نال سوار ہوں اور ایک نبی کے ناسرہ پیا گندیا کو نبی اللہ دا سہارا پیا گندے نبی اللہ دا آسرہ پیا گندے نبی دینیا کیا جو آدم علیہ السلام کو بیڑی دے اندر یاد کرائے آدم سلام کو کشتی دے اندر یاد کرائے اللہ دے نبی کو یاد کر گنائے فرمایا نانا نبی کیا کیا دے نبی فرمے دے میاں اپنے اللہ کو یاد کرو اپنے خالق دے مالک کو یاد کرو فرمایا بیڑی دے اندر سوار ہونے پہ وے اللہ دے نال سوار تھی وہ بیڑی دا چلنا بھی اللہ دے نال تے بیڑی دا رکنا بھی اللہ دے نال فرمایا کتنا کشتیاں دے بیڑیاں نا جیرا دریاواں دے اندر رول گیا جیرا دریاواں دے اندر پھٹے دے نال پھٹا ہو گیا جیرا سمندراں دے اندر ترٹ تے پھرٹ گیا جیڑے دے اندر سوار تھی من والے دیاں لاشاں نہ ملیاں ابے کو پتر نہ ملیا اماں کو بیٹا نہ ملیا بھرا کو بھرا نہ ملیا جتنا سوار جیون والے بیڑی دے اندر بیڑیاں ٹکڑے نال ٹکڑے ہو گیا فرمایا بیڑیاں ہندو تے کندب دے نال نہیں بجدیاں بیڑے کو بچاون والا کون ہے بیڑے کو بچاون والا اللہ ہے تے اللہ دے نبی فرمے دے پھر میاں اللہ دا نام گنو بسم اللہ پڑھ دے بیڑی دے اندر سوار ہو ونجو بسم اللہ پڑھ دے کشتی دے اندر سوار ہو ونجو قربان ونجا نبی تے جتے مبارک تو نبی دی تعلیم دیکھو نبی اپنی امت اپنی قوم کو دسندا پہ میاں تے کتنے کو قرآن سبق پیا دے دے فرمایا ہر وقت اللہ دے سارے دے نال چلی جڑے لوگ اللہ دے سارے کو چھوڑ دیتے نے اللہ نے انہیں کو پارا پارا کر دیتے اللہ نے انہیں کو زمین تے خوار کر چھوڑیے فرمایا جوانی تے ناد نہ کری مربے تے ناد نہ کری جگیرے تے ناد نہ کری حسن تے ناد نہ کری حسن والے رول گنی جگی
مدینے والے تمہیں پندہ ہو یا نٹھے لیے فرمایا ہر کم میں تو سارا کے دعوے بولو سارا اللہ دعوے آسرا اللہ دعوے فرمایا غریبیوں مٹاون والا بھی اللہ دکھ مٹاون والا بھی اللہ اللہ دے نبی حضرت نور صلوات و سلام فرمائے میاں اب بیڑی دے اندر سوار تھینے پہ آئے میاں بیڑی دے اندر نار نبی بھی موجود ہے نبی اینی آدھا خیر میں توڑے رلے ہاں نبی بڑے بابرکت ہوندے نا نبی بڑے شان دے مقام والے ہوندے نا اللہ نبی کو بڑا شان دے دے ساری دنیا دے ولی ملنے دے کہ نبی دے شان دا مقابلہ نہیں کر سکتے اور بیڑی دے اندر نبی موجود ہے لیکن نبی اینی آدھا خیر میں توڑے نال بیٹا نبی کیا پیا فرمے دے نبی پیا دے میاں وقال اركبوا فيها بسم الله وجرها ومرساها إن ربي لغفور رحيم نبی آدھے اللہ دے سارے نال چلو اللہ دے نام گنو تیرے میرے نبی محمد رسول اللہ کو صلی اللہ علیہ وآلہ وسلم آمن دلال مدینے والے نبی پیارے نبی تیرے میرے نبی فرمیدن میری امت لوگو جڑا بھی چنگا کم کرو اللہ دے نام دے نال کرائے بسم اللہ پڑھ گنائے فرمایا بسم اللہ پڑھن تیرا کم ہے تیرے کم کو مکمل کر دینا میرے اللہ دا کم ہے تیرے کم دے اندر برکتہ پا دینا میرے اللہ دا کم ہے فرمایا جڑا بھی چنگا تے خیر والا کم کرے اللہ دے نام دے نال کرے فرمایا جڑا کم اللہ دے نام دے بغیر کیتا ونجے حدیث پاک دے اندر دے ایکم مردود ہے ایکم بیمار ہے ایکم بیکار ہے فرمایا تو چاندی میرے کم دے اندر برکتہ ہونا اللہ دے نبی فرمندن اللہ دے نام دے نال کم کرنا تیرا کم ہے تیرے کم دے وجہ برکتہ پاونا میرے اللہ دا کم ہے کہنا کم ہے اللہ دا کم ہے حدیث پاک دے اندر دے علماء کرام فرمیندنا اگر کوئی بندہ برا کام کرے دے ہوئے بسم اللہ کا پڑھے وہ اسلام تو خارج تھی ویندے بندہ شراب پیا پینا شراب دا پیالہ ہاتھ دے اندر چاہتے تھی دے پڑھے بسم اللہ الرحمن الرحیم علماء کرام نے لکھے بندہ کافر تھی ویندے اسلام تو خارج تھی ویندے بندہ کوئی برائی دا کم کیا کرے دا جے کو قرآن دے نبی دا فرمان برا آنگے بندہ جوا پیا کھیتا تے جوا کھیت دے ہوئے آدھے بسم اللہ الرحمن الرحیم یہ مذاق بڑی بیٹھا ہوں دے یہ لوگ اپنے نال کھیلنا بیٹھا ہوں دے یہ کوئی بندہ کہیں میں ایمان تو خارج تھی گیا میں بے ایمان تھی گیا فرمایا جیڑا بندہ برا کم کرے دے ہوئے کوئی برا کم ہے اگر بسم اللہ پڑھے جے کعبے دی گئے اسلام تو خارج دی گئے تیرے میرے نبی فرمیدن اللہ بھی برکت والا ہے اللہ دا نام بھی برکت والا ہے اللہ بھی شان والا ہے اللہ دا نام بھی شان والا ہے فرمایا جس میرے چنگا کم کرے سونا کم کرے ہوں میرے اللہ دا نام تھا گنی بسم اللہ پڑھن تیرا کم ہے تیرے کم کو رنگ لا